بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں ساریاں نوں السلام علیکم۔ تہانوں پتہ ہے کہ اج 12 تاریخ ہے تے 11واں روزہ ہے، ماشاءاللہ بدھ دا دن ہے، ٹھیک ہے نا؟ تے انشاءاللہ اج اسی کوشش کرنے آں کہ تہانوں زیادہ زیادہ دکھاواں گے کھجور، کیونکہ کھجور دا کچھ ریٹ we پچھاں گے، کیونکہ ریٹ تاں اکثر کردے وی پئے ہوندے نیں، اوتھے وی پتہ لگ جاندا ہے۔ لیکن انشاءاللہ تہاڈے نال نال جیہڑا نا کسے کول ریٹ we پچھاں گے، نالے جیہڑا نا کوشش کراں گے تہانوں مال زیادہ زیادہ دکھایا جاوے منڈی وچ، کہ واقعی منڈی وچ کنا مال ہیگا اس ٹائم۔ ریٹ we پچھ۔ حاجی صاحب، ایران دی کی ریٹ ہے؟ 15,000 ہے، 12,000 ہے، 15,500 ہے۔ اچھا، دو تن چار ریٹ ہیگے نیں، مختلف ریٹ ہین یعنی کہ۔ دیکھو جی، جی جی سر، جی جی سر، مہربانی۔ تے دیکھو نا، ایہہ ایندا مختلف ریٹ ہوندا ہے، کیونکہ ایران دی وی ہے وچ، عراق دی وی ہے، اسے طریقے اور سعودیہ دی وی ہیگی ہے، کیونکہ ایہہ مختلف ریٹ ہیگے نیں انہاں دے۔ کھجور ودھیا توں ودھیا وی پئی ہے اس ٹائم، 3000 نوں وی ہے، 4000 نوں وی ہے، مختلف یعنی کہ ریٹ ہے۔ جیہو جی جیہڑا نا ہیگا سودا ہے، اوہو جیہا ہیگا ریٹ ہوندا ہے۔ نہیں، نہیں، نہیں۔ مینوں پتہ نہیں لگا۔ ماشاءاللہ ویکھو نا، دیکھو کڈی کڈی کھجور ہیگی۔ بھائی صاحب، آہ جیہڑی ہے بڑی وڈی وڈی 3000 روپے، ایہہ 3000 روپے دا کلو ہیگا۔ عنبر ایندا ناں ہے، عنبر کھجور ہے۔ ایہہ 3000 دا کلو ہے، بہت وڈی کھجور ہے جی۔ ٹھیک ہے، ایہہ ویکھو گودام ہے، اصل انہاں دا ہول سیل دا کم ہوندا ہے، ٹھیک ہے نا، کہ ہول سیل۔ ایہہ گودام وی جنا وی سودا ہے نا، گودام وچوں نکلدا۔ ایہہ نہیں بھئی ایویں نریاں خالی دکاناں ہن، نہیں، گودام ہن۔ انشاءاللہ اگے وی تہانوں اسی لجانے آں، ہورناں دکاناں تے وی کوشش کراں گے، لجاواں گے۔ ریٹ ویکھے نا، کی کی ریٹ اگلے لے کے جا رہے نیں، ٹھیک ہے نا۔ ساڈا کم ہے تہانوں مال دکھانا یا تہانوں نمبر کدھروں نہ کدھروں لے کے دینا۔ اوہ اگے وی تہانوں اسی ایہہ دکان دا کئی واری نمبر دتا ہے، اج وی انشاءاللہ نمبر تہانوں دس دیاں گے۔ تے رابطہ کر لیا کرو، رابطہ کر کے پچھ دس لیا کرو ریٹ شیٹ۔ ہاں جی، آئٹماں تاں اگے وی انہاں نوں کہیا کہ ایہہ نمبر ویکھو جی، ہے نا نمبر تسی ویکھو جی، تہانوں اسی پہلے ساریاں کھجوراں دکھائیے۔ ایہہ مضافتی ہے، اوہ ربیعی ہے، اوہ ایرانی ہے، ایہہ ڈبی والی ہے، ایہدے چ کھلی وی ہوندی ہے۔ ٹھیک ہو گیا سر جی، ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ ہن توں بولے گا، اگے تینوں کہیا تے تیری آواز نہیں نکلی۔ آواز نہیں نکلی، باقی گل جی۔ ایہہ ایرانی وڈا ڈبہ ہے، ایہہ چھوٹا ڈبہ ہے۔ اچھا، اچھا۔ ماشاءاللہ۔ ایہہ 16,000 روپے من ہے، ایہہ اچھا سر جی، تسی مینوں ایہہ کی سر؟ 32,000 روپے من۔ 32,000۔ اینوں مبروم بنا کے ویچ دیندے نیں۔ ایہہ مبروم ہے نہیں، ایہہ پیارم ہے، اینوں مبروم بنا کے ویچ دیندے نیں۔ ایہہ تے زیادتی نہیں پھر؟ جیہڑے لے کے ساڈے کول جاندے نیں، اسی تے پیارم دس رہے۔ اچھا سر، ایہہ جیہڑے آپاں سٹور تے کھلے آں، ہاں جی۔ گودام وچ، جی۔ ایندے کم سے کم کنے ملکاں دیاں آئٹماں ہن، کھجوراں ہن؟ جیہڑے جیہڑے ملک دی ہوندی، ایران دی، سعودی عرب دی، ایران عراق دی۔ ہاں، عراق دی وی اج کل آ رہی ہے۔ اوہی نیں، ہور کیہڑیاں؟ ایدھر پاکستانی وی ہے وے، اوہ نہیں ساڈے کول ہے۔ سر، پاکستانی دے نہ ہون نال تاں ہی تاں سودے وکدے ہی نہیں پئے۔ ہاں جی۔ کیونکہ سب توں زیادہ چلدی پاکستانی سی۔ 3 سال ہو گئے، فصل خراب ہو گئی، بارشاں پے گئیاں، فصل خراب ہو گئی، اس لئی اوہدی وجہ توں ایہہ سودے مہنگے نیں۔ اوہنوں ہی زیادہ غریب آدمی کھاندا ہے، ایہہ تاں طاقت توں باہر، کیونکہ ایہنے باہروں ایکسپورٹ ہو کے آونا ہوندا ہے بھئی، کرائے، بھاڑے سارے، کسٹم بڑے، اللہ معاف کرے، اللہ معاف کرے۔ 25 لکھ روپیہ دینا ہے تے گڈی اگاں لنگھنی، نہیں تے ایہہ کھڑی۔ ایہہ کھڑی ہے، کھڑی رہو۔ اوسے ٹائم تے بھاویں اوتھے گل جاوے۔ اینج رک بھری دا جیہڑا لیاؤندا۔ ہاں جی، ویکھو جی کڈا وڈا گودام ہے یار۔ نمبر وی تہانوں دتے نیں تے رابطے کیتے کرو انہاں نال، رابطے کر کے، پیار محبت کر کے ریٹ we. Basement میں بھی پڑی ہوئی ہے۔ اچھا، تھلے وی ہے، یعنی ڈبل ہے، تھلے وی جیہڑا نا پیا۔ ایہہ سعودی عرب آئٹم۔ عجوہ، مبروم، احمر۔ بابا 40 سال پرانا اس دکان تے۔ بابا تجربے کار بندہ ہے، بابے نوں پتہ وی ہے۔ ہاں جی۔ بابا جی، کی گل ہے؟ تسی ایہہ دسو، تسی تاں پرانے بندے او، کہ گاہک کیوں نہیں ہے؟ گاہک جیہڑے پہلاں سودا لے گئے نیں، اوہ ویچ کے فیر اگوں گاہک آن گے۔ ہاں جی۔ نالے اتوں مہنگائی بڑی ہے۔ ہاں جی۔ ماڑا بندہ تے کھا نہیں سکدا، کیہڑا ماڑا بندہ لے جائے گا؟ واقعی صحیح۔ 600 روپے کلو، 1000 روپے کلو، 2000 روپے کلو کھجور اے۔ سمجھائی اے بہت۔ ایہہ پیسے وچ آ جانے نیں، میں تینوں۔ ایہہ میں دکھا رہے نیں۔ ایہہ لے، ایہہ محنت کیتی اے۔ مزدوری کردے آں اسیں۔ اچھا سر جی، ایہہ ذرا جیہڑی سعودیہ دی، ہیں، ایہہ دسو۔ اجوا۔ اجوا، سر جی، ایہدا ریٹ دسو اجوا دا، بڑے لوک پچھدے نیں اجوا the rate. Rate دسی ذرا اجوا دے۔ 2800 توں لے کے 3500 تک کلو۔ کلو۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ مبروم اور مشروق۔ مشروق 2200۔ 2200 روپے۔ 2200، 1800، 2200۔ 1800 توں لے کر 2200 تک کلو۔ ایہہ 3500، اوہ 2500۔ ایہہ 3500۔ ایہہ کیہڑی، نام وی تے دسی جا۔ ایہہ عنبر اے۔ ایہہ عنبر اے، عنبر۔ اوہ والی۔ ایہہ کیہڑی اے؟ ایہہ قلمی اے۔ ایہہ قلمی اے۔ 2200 روپے کلو۔ 2200 روپے کلو۔ سارے تے ناں ہی بڑے زیادہ سارے ناں ہی۔ ایہہ بڑے ناں یاد کردیاں وی کردے 6 مہینے لگ سکدے بندے نوں یار، ناں یاد کردے۔ سانوں وی نہیں، اسیں وچ رہنے آں، سانوں کئیاں دے نہیں یاد۔ کئیاں دے نہیں یاد۔ رینگڑو، بڑی مہربانی سر۔ رینگڑو، ہاں۔ پپو۔ ہور کیہڑی اوہ پیارم، پیمازو۔ ایہہ بغیر گڑک توں وی ہیگی جی ساڈے۔ سوہل، بغیر گڑک توں، اوہ وکھانے آں تہانوں۔ چلو دکھا دیو سر جی، مہربانی۔ ایہہ تے ضروری اے، کسے کول آئٹم نہیں ہے، صرف ساڈے توں علاوہ۔ ساریاں دکاناں پھر لے، آئٹم ساڈے توں علاوہ کسے کول نہیں ملے گی۔ لو جی، ماشاءاللہ جی، ایہہ ہے بغیر گٹک توں۔ ہاں جی۔ ایہدے چ کوئی گٹک نہیں ہوندی، کوئی کچھ نہیں ہوندا۔ بالکل نہیں ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ سر، ایہدا ریٹ؟ ایہدا ریٹ 40,000 روپے من، 1000 روپے کلو ایتھے ملے گی۔ 1000 روپے کلو تاں ایتھے ہی ہو گئی نا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہدے چ گڑک نہیں ہے، جنوں مرضی ویکھ، جنوں مرضی کھول کے۔ ٹھیک ہے سر جی، بڑی مہربانی، اللہ تعالیٰ تہانوں خوش رکھے۔ اللہ تہانوں وی خوش رکھے تے ان شاء اللہ زندگی رہی تے فیر کدی ملاقات ہوئے گی ان شاء اللہ۔ تے اجے بولیاں نہیں ہو گئیاں، تقریباً اجے تیاریاں ہو رہیاں نیں بولیاں دیاں۔ یا بولیاں شروع ہوئیاں نیں تے ان شاء اللہ تہانوں بولیاں وی سناواں گے، کوشش کراں گے۔ اجے فی الحال تاں تہانوں ان شاء اللہ مال دکھاندے جانے آں کہ ہر دکان اسے طریقے جیویں گودام نہیں، گودام نوائے ہوئے گودام ہی ہوندے۔ ایہہ کنے دی ایہہ پیٹی ہے؟ 20,000 روپے من۔ 20,000 روپے من۔ پاکستانی؟ پاکستانی۔ اصیل۔ اور دوئی تو بہت مہنگی ہے۔ بارش توں بغیر سکی ہے۔ اچھا، اچھا، بارش توں بغیر سکی ہے۔ سیل ہے نا، سیل ہے؟ سیل، سیل، سیل۔ پاکستانی۔ پاکستانی۔ 20,000 تے پتہ ہے، من۔ من۔ تے کنے دا بابا کلو پیندا ہے، ایہہ وی اندازہ ہے؟ 500 روپے کلو پے گئی۔ 500 روپے کلو۔ بابا بھائی، بابا۔ سیزن دے وچ اینے دی لے کے رکھی ہے۔ اچھا، اچھا۔ لوکی کرن کی؟ ایتکی کوئی سودے ویسے ٹردے نہیں پئے۔ نہیں، دس نا، دس نا۔ ابھی ریٹ سنایا کہ پاکستانی دا کی ریٹ ہے۔ حاجی صاحب، السلام علیکم۔ حاجی صاحب، ایتکی گاہک دا کی حالات؟ بڑا سسٹم خراب نہیں ہے؟ ہاں جی، جیویں عید آئی ہوندی ہے، عید آ گئی ہے۔ جیویں عید ہو گئی ہے، بلکہ عید ہو گئی ہے۔ بالکل اے رڑاں میدان جیویں بالکل خالی خالی۔ ہاں جی، ہاں۔ اک دن تھوڑا جیہا رونق ہوندی۔ رونق ہوندی ہے تے اک دن فیر اوہ وچارے اگے وکن تے سودا وی آندا۔ پچھلے سال ایس ٹائم میں آندا سی نا، یقین جانو، اے بولیاں لگیاں تے رش لگا ہوندا۔ بالکل۔ اوہ ایس سال سیل نہیں نا ہیگی، جیہڑی سیل سی اوہ سیل ختم ہو گئی ہے۔ ہاں جی، ہاں جی۔ اوہ سیل وی 500 نوں ہے، 700 نوں ہے، 800 نوں ہے۔ بالکل، بالکل۔ ایہہ دوسریاں اونجے ہی پاور توں ودھ ہن۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ کسے غریب دے پاور وچ نہیں آ رہیاں۔ نہیں آندیاں۔ مہنگا سودے نیں تے اگے سودا وکن تے اگے وی حساب اوہی ریڑھیاں لگن نہیں دیندے۔ ہن دوسری عنبر ویکھ لو جی، اوہ 3000 نوں ہے۔ بالکل، بالکل۔ 3000 نوں کلو۔ ہاں جی۔ اس غریب دے جیب وچ پیسے ہون، جیہڑا کھاوے۔ اللہ ہی رحم کرے جی۔ اللہ دی ذات ہی ہے جے مالک کرم کر دیوے تے اوہ بڑا وحدہ لا شریک ہے۔ ان شاء اللہ، اللہ دی ذات کرم کرن والا ہے۔ دیکھو جی، ایتکی جیہڑا ہے نا کم، جیہڑا ہے نا بہت گھٹ گاہک ہیگا ہے، خاص کر کھجور ہنے۔ نہیں تاں کھجور ہنے اتنا گاہک ہوندا سی نا۔ حاجی صاحب، ایران دی تاں تن چار ریٹ ہن۔ ایران۔ ایران دے 17,000 توں لے کے 20,000 روپے تک تے بصرہ 14,500۔ ہاں جی۔ بھائی صاحب، ایہہ کس طرح؟ 28,000۔ 28,000 دا من؟ 28,000۔ ربیع۔ دیکھو جی، اینے اینے ریٹ ہین۔ کی ایہدا لگیا جی ایہدا؟ ہاں جی۔ سودا تسیں سر کرنا اے، کی دینا لینا اے، کہ ہن کھجور نے تھوڑا بولنا۔ تہاڈے جتھے وارے چ آندی، تسیں دسو اوہناں نوں کہ جے اوہناں دے وارے چ ہوئی تے اوہ کہن گے جی بسم اللہ، نہیں تاں فیر اوہ کہن گے نہیں سر، نہیں وارے چ آ رہی۔ بولو کھلے۔ 25000 لگے گا ایہدا۔ 25,000 میں پچھے چھڈ کے آیا، صحیح گل کہہ رہیا۔ بس اینی گل اے، کیوں جی؟ رش نہیں ہیگا۔ رش اس وجہ توں نہیں ہیگا کہ ایتکی جیہڑی پاکستانی ہیگی سی نا کھجور، اوہ تھوڑی خراب ہو گئی سی۔ اوہدی وجہ توں جیہڑا نا ایتکی رش نہیں، کیونکہ زیادہ چلدی پاکستانی سیل کھجور، دوسریاں مہنگیاں، اوہ فیر ہو گئی سی خراب۔ اوہدی وجہ نال جیہڑا نا فیر ایتکی جیہڑا نا رش ذرا گھٹ ہیگا، کیونکہ اوہ زیادہ وکدی، اوہ تھوڑی سستی ہوندی اے، اوہ زیادہ وکدی، اوہ ایتکی ہے نہیں، اوہدی وجہ توں فیر رش وی گھٹ۔ ایہہ ویکھاں پئی پاکستانی، ایہہ سیل کھجور ہیگی، ایہہ اصل وکدی اے وی ایس ٹائم بہت مہنگی ہیگی، کیونکہ ہے جو گھٹ۔ ایہہ اس بازار دے دوواں سائیڈاں تے جیہڑا اے نا، دوناں سائیڈاں تے جیہڑی نا کھجور ای کھجور اے۔ دیکھو انشاءاللہ ہر قسم دی کھجور پئی اے بھئی۔ اسیں کم سے کم ایتھے نمبر وی لے کے دتے ہوئے نیں، نمبر وی دتے ہوئے نیں کہ کسے نے رابطہ کرنا ہووے تے رابطہ کر کے وی پچھیا کرو۔ ہاں جی۔ بزرگو، کی ریٹ لئی جے؟ کھجور لئی اے بھاجی 18,000 روپے من وی۔ تے کیہڑی، ایرانی کہ سیل، کیہڑی؟ بصرہ لئی اے 14,000 روپے من۔ اچھا، اچھا، اچھا۔ تے مضافتی لئی اے 18,000 وی تے 20,000 وی۔ ٹھیک ہو گئی۔ یعنی چار قسم دی لئی اے۔ ہاں، تن چار قسم دی لئی اے۔ تے اچھی کھجور لئی اے۔ یار، اگے پچھلے سال ایس ٹائم بولیاں شروع ہو جاندیاں، ایتکی بولیاں نہیں شروع ہوئی۔